ایک فرد دا نبی نا ایک ذات دا نبی ایک فرد دا نبی نا ایک ذات دا نبی میں کیسے ہاتھ اٹھ جانے گے اپنے آپ اجے نہیں میرا نبی تے واللہ کائنات دا نبی ایک فرد دا نبی نا ایک ذات دا نبی ایک فرد دا نبی نا ایک ذات دا نبی میرا نبی 5 سیکنڈ ہاتھ تھلے نہیں کرنے تاکہ گواہی ہو جائے میرا نبی تے واللہ میرا نبی تے واللہ کائنات دا نبی ایک فرد دا نبی ایک ذات دا نبی طالب اگے میں کرتا ہوں نا وانڈ کر ہور طرح دی اگے ہوندی سجے کھبے لی وانڈ آج ربو مل گئی او یہ چھوٹی دیوار ہے وہ کچھ بندے پیچھے بیٹھے نے کچھ بندے ادھر بیٹھے نے آج وانڈ اگے پیچھے دی ہوئے گی سجے کھبے دی نہیں ہوئے گی پہلا شیر ہوں میں نہ دے رہے ہیں دیوار تو پرے بیٹھے پہلا شیر اس نات دا تسی ذرا سننا انہوں نے سبحان اللہ سننی وانڈ ہو جائے گی نا بھی کوئی جاگ دے کنے بہن کائنات دا نبی ہے یہ دا پہلا شیر دنیا تے ہر کسے دی بولی نو جاندہ ہے دنیا تے ہر کسے دی بولی نو جاندہ ہے پکھواں دا وی نبی پکھواں دا وی نبی حشرات دا نبی میرا نبی تے واللہ کائنات دا نبی میرا نبی تے واللہ کائنات دا نبی انہوں نے کمال سنے ہیں یہ نہیں کوئی گھٹ سنے ہیں کمال اللہ سلامت واری تو ہڈی ہے اگلا شیر تو ہم دے رہے ہیں سورج وی دی من دے سورج وی دی من دے دی من دے دی من دے یہ بات ہے دی من دے سورج وی دی من دے دی کمر سورج وی دی من دے توجہ رکھنا مصرع ظاہر ہو جائے سورج وی دی من دے دی کمر وی پھر کہنا پوے گا مننا پوے گا دن تے رات دا نبی میرا نبی تے واللہ کائنات دا نبی یہ بات ہے یہ بات ہے سونا بھائی سونا آج کلندری رنگ ہے تو سب کمال سنے ہیں لیکن یاد رکھنا ایک کریڈٹ سارا حسین نو جاندہ ہے سورج وی دی من دے دی کمر وی مننا پوے گا دل تے رات دا نبی میرا نبی تے واللہ
کائنات دا نبی اسے مصرے تے رات میرا نبی تے واللہ کائنات دا نبی واہ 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 اسے مصرے تے رات مک جائے کیا شعر ہے کائنات دا نبی واہ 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 توجہ کرے حضرت حاضر رہنا تسی بڑے خوش نصیب ہو کہ تانوں مصطفیٰ اپنی محفل پسند کر رہے ہیں تسی بڑے خوش نصیب ہو کہ حضور تانوں پسند کر رہے ہیں تیسرا شعر سننا ایویں خاموشی ال کی جائے ایویں ساواں دا شور بھی نہ ہوئے بت وچوں آواز آ رہی بت وچوں نبی پاک دے خلاف تقریر ہو رہی بت وچوں آواز آ رہی حضور نو برا بھلا معاذ اللہ کہہ رہا ہے بت وچوں آواز آ رہی ابو جہل نو پتہ چلیا تے ابو جہل نے جا کے سرکار نو کیا آؤ ہن تھانوں سنائیے ساڈے رب بولن لگ پے حضور مسکرا کے آ گئے ہاں دس کتنے بول دین سرکار بت دے سامنے گئے جتوں آواز آ رہی سی شاہ جی تے بت وچ جدوں حضور سامنے ہوئے تے وچوں آواز آن لگ گئی بھی انہاں جا تے سونا ہی کوئی نہیں انہاں ورگا تے کمال بھئی ایڈا تے سونا ہی کوئی نہیں ابو جہل نے بت اگے ہاتھ جوڑے وہ گندی بوتھی والے اوویں بول جویں پہلے بولدا اوویں بول جویں پہلے بول رہا او کدوں بولے ہوئے خیر حضور مسکرا کے واپس آئے تھے ایک جن نال ملاقات تے جن نے کہ حضور ہے جڑی پہلا واقعہ ہویا نا جڑا پہلے بولن والا جڑا تقریر تواڈے خلاف ہو رہی سی اے میرا کزن جن سی ہاں جی تے میرا کزن جن سی کزن سی تے مینوں اے تواڈا کلمہ گو نہیں تواڈا کلمہ پڑھنا ایک کافر جن سی جدوں تواڈے خلاف مینوں پتہ چلیا میں پچھوں تلوار نال وار کیتا تے فاصلے جنم کیتا تے جدوں تسی سامنے آؤ پھر میں وچ بیٹھ کے بولن لگ پیا پھر میں وچ بولن لگ پیا ہور کوئی ایڈی گل نہیں محدود جی نبوت لے کے نہیں آیا محدود جی نبوت محدود جی نبوت لے کے نہیں آیا ہن سانجا شعر ہے ہر بشر دا نبی ہر بشر دا نبی جنات دا نبی میرا نبی تے واللہ کائنات دا نبی میرا نبی تے واللہ کائنات دا نبی میرا نبی اللہ سلامت جی بندہ نگر آج کلندری رنگ ہے ایسے انہاں دے بارے علامہ اقبال نے فرمایا سے ذرا سی نم ہو تو یہ مٹی بڑی زرخیز ہے صاحب کی حضور ہاتھ وال ویکھنا ذرا توجہ کرنا ذرا بارش ہی نہیں ہو رہی تے سرکار نو غلامہ نے عرض کی تھی حضور بارش بڑے دن ہو گئے نہیں ہوتے مویشی بڑے پیاسے نے فصلیں تباہ ہو رہی ہیں تے سرکار بارش واسطے دعا کرو حضور نے ہاتھ مبارک اٹھائے تے اجے چہرے تک نہیں آئے پھر ایسی برسی لمبی ہو گئی بارش 8 دن ہو گئے پھر آ کے غلام عرض کی تھی حضور ہون اے بس ہو جاوے ذرا بارش کافی ہو گئی حضور نے میں اشارہ کیتا ہوں تو شیر سننا بس اینی گل سی کہ شیر اتر جائے وسدیے گھٹاوی اے دے اشاریاں تے وسدیے گھٹاوی اے دے اشاریاں تے پھر کہنا پوے گا بدلا دوی نبی بدلا دوی نبی برسات دا نبی میرا نبی تے واللہ کائنات دا نبی میرا نبی تے واللہ کائنات دا نبی مکتا یہ مکتا کوئی سمجھے گا ہر بندہ نہیں سمجھ سکے گا حاکم ازل تو حاکم میرا نبی واللہ کیا بات ہے جدہ نبی
40 ਸਾਲ ਤੋਂ ਬਾਅਦ ਬਣੇ ਉਹ ਹੱਥ ਨਾ ਚੁੱਕੇ ਜਿਹਦਾ ਨਬੀ ਅਜ਼ਲ ਤੋਂ ਨਬੀ ਉਹ ਹੱਥ ਚੁੱਕੇ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਜਿਹਦਾ ਨਬੀ 40 ਸਾਲ ਤੋਂ ਬਾਅਦ ਬਣਿਆ ਉਹ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਨਾ ਬੋਲੇ ਤੇ ਜੇ ਨਬੀ ਹੋਣ ਦਾ ਇਤਲਾਕ ਅਜ਼ਲ ਤੋਂ ਹੈ कमाल है ਜੇ ਮੰਨਦੇ ਹੋ ਕਿ ਨਬੀ ਸਾਡਾ ਅਜ਼ਲ ਤੋਂ ਨਬੀ ਹੈ 40 ਸਾਲ ਤੋਂ ਬਾਅਦ ਨਹੀਂ ਬਣਿਆ ਜਿਹੜਾ ਇਸ ਗੱਲ ਨੂੰ ਮੰਨਦਾ ਮੈਂ ਉਹਦੇ ਨਾਲ ਗੱਲ ਕਰਨਾ ਪਿਆ ਤੇ ਫਿਰ ਨਬੀ ਹੋਣ ਦੇ ਨਾਤੇ ਇਤਲਾਕ ਹੋਏਗਾ ਅਜ਼ਲ ਤੋਂ आहा ਤੇ ਫਿਰ ਉੱਥੋਂ ਲੱਗ ਕੇ ਬੀਬੀ ਆਮਨਾ ਦੀ ਗੋਦ ਤੱਕ ਤੇ ਬੀਬੀ ਆਮਨਾ ਦੀ ਗੋਦ ਤੱਕ ਉਹ 40 ਸਾਲ ਜਿਹੜੇ ਜ਼ਰੂਰ ਐਲਾਨ ਨਹੀਂ ਫਰਮਾਇਆ ਇਹ ਸਾਰੇ ਅਰਸੇ ਨੂੰ ਬਾਅਦ ਦੀ ਗੱਲ ਮੈਂ ਕਰਦਾ ਹੀ ਨਹੀਂ ਜਿਹੜਾ ਅਜ਼ਲ ਤੋਂ ਨਬੀ ਹੈ ਉਹ ਭਲਾ ਪਲੀਤ ਖਾ ਪੀ ਸਕਦਾ ਹੈ नहीं समझे आहा बस जो नबी शुरू तो नबी है अजल तो नबी है तो फिर नबी का इतलाक जो उदों तो है तो फिर नबी उस तो लग के जवानी तक जिंदे कोलों भी खांदा रहा जिंदे कोलों भी पींदा रहा वो पाक खांदा रहा तो पाक पींदा रहा वो भावें बीबी आमना है वो भावें बीबी हलीमा है तो भावें अबू तालिब सरकार ने हाकिम मजल तू हाकिम मेरा नबी हाकिम मजल तू हाकिम मेरा नबी वल्ला सुनना पड़ना है पहला पहला समी कुंदा पहला समी कुंदा उस नात दा नबी मेरा नबी ते वल्ला कायनात दा नबी मेरा नबी ते वल्ला कायनात दा नबी सेवन शरीफ